الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون وقال الله تبارك وتعالى في مقام آخر ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون صدق الله مولانا العظيم. احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 28 ذوالحج سن 1440 ہجری اور سن ہجری یعنی 1440 ہجری دا اج آخری خطبہ جمعہ ہے. اگر اس ذوالحج دا مہینہ 29 دن دا ہویا تو پھر پرسوں انشاءاللہ الرحمن محرم دی یکم ہو جائے گی، اور اگر یہ مہینہ 30 دا ہویا تو پھر اتوار والے دن یکم محرم ہو جائے گی. یعنی ہفتے یا اتوار والے دن انشاءاللہ الرحمن سن 1441 ہجری دا آغاز ابتدا ہو جائے گی، اور 3 اگست سن 2019 عیسوی. اج دے اس خطبہ جمعۃ المبارک دا عنوان حسب اعلان مراد پیغمبر مدعائے رسول غیرت اسلامی دے عظیم شاہکار خلیفہ ثانی عدل و حریت دے تاجدار سسر مصطفیٰ صاحب الرسول فی الدنیا و فی الآخرہ و فی الجنہ سیدنا حضرت عمر ابن خطاب المعروف فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہاں دے فضائل اور انہاں دی شہادت نال اج دا جمعہ معنون ہے. آپ دا اسم گرامی عمر ابن خطاب اور آپ دے باپ دا نام خطاب ابن نفیل ہے. آپ دی والدہ دا نام حنتمہ بنت حشام اور ایک تعارف حضرت عمر دا ہو رہے علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے تاریخ الخلفاء دے اندر جو درج فرمایا ہے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی والدہ محترمہ حنتمہ بنت حشام اے عمر ابن حشام دی سکی بہن ہے، اور عمر ابن حشام ابو جہل دا نام ہے. یعنی ابو جہل رشتے دے اندر بلکہ حقیقت دے اندر حضرت فاروق اعظم دا ماموں لگا.
نبی اکرم رسول محتشم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت مبارکہ تو 13 سال بعد حضرت عمر پیدا ہوئے۔ جس سال میرے مصطفیٰ دنیا دے تشریف لے آئے، عام الفیل، ہاتھیاں والا سال، اس عام الفیل تو 13 سال بعد حضرت عمر مکہ معظمہ دے اندر قبیلہ قریش دی معروف شاخ بنو عدی دے وچوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے۔ آپ دی ایک کنیت ابو حفص بھی ہے، آپ دا ایک لقب فاروق بھی ہے، اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ایک خود لقب میرے عمر دا رکھیا فاروق، یعنی عمر جتھے پھیرا پا جاندا ہے اوتھے حق تے باطل دے درمیان نکھیڑا ہو جاندا ہے، حق تے باطل دے درمیان فرق کرنے والی ذات ہے میرے عمر دی، اس واسطے میرے مصطفیٰ نے لقب دیتا فاروق۔ اور حضرت عمر دا جو نسب نامہ ہے، آپ دے والد خطاب بن نفیل تو لے کے اتے تک جائیے تو 8ویں پشت دے اندر جا کے آپ صلی اللہ علیہ وسلم نال رشتے دے اندر حضرت عمر مل جاندے نے۔ نبوت دا اعلان کیتیاں میرے پاک پیغمبر نو 6 سال ہو گئے، اور 40 مرد اور 11 عورتاں ایمان لے آئے نے۔ 6 سالاں وچ 40 مرد اور 11 عورتاں، یعنی 51 بندے ایمان دی دولت نال مالا مال ہو چکے نے۔ ہن میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نظر مکے دے 2 خوبصورت نوجواناں تے پئی، اور حسرت میرے پیغمبر دیے زبان تو نکل ہی آئی کہ اللہ یہ 2 بندے نے جڑے بڑے نوجوان اور بڑے قد آور بندے نے، اسلام نو اینا 2 بندیاں وچوں ایک دی ضرورت ہے، اللہ 2 وچوں ایک نو مسلمان کر دے، یا عمر بن حشام نو تے یا عمر بن خطاب۔ عمر بن حشام تے وہ ہوئی ہے ابو جہل جیڑا میں دسیا ہے کہ حضرت عمر دا ماموں، اور عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ وہ ہوئی کہ جو اج اسلام دے مخالف بڑے سخت نے، لیکن یہ ہوئی عمر میرے پیغمبر سونے دے خلیفہ اور میرے پیغمبر دے جگری یار بن والے۔ مشکات شریف دے اندر حدیث ہوندی ہے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ کو دعا کی تھی، فرمایا اللہم اعز الاسلام بعمر بن ہشام، اللہم اعز الاسلام بعمر بن ہشام او بعمر بن الخطاب۔ سبحان اللہ۔ اے اللہ عمر بن حشام دے ذریعے یا عمر بن خطاب دے ذریعے اسلام نو عزت عطا فرما دے۔ میرے پیغمبر سونے نے اے دعا فرمائی، بعض
मुअर्रिखीन कहिंदे ने दुआ जुमेरात नूं कीती, बाज़ मुअर्रिखीन कहिंदे ने मेरे सोहणे नबी ने दुआ सोमवार वाले दिन कीती। जे जुमेरात वाले दिन कीती है ते फिर जुमे वाले दिन, ते जे सोमवार वाले दिन कीती है ते फिर मंगल वाले दिन। अबू जहल ने अपनी सारी काबीना दे बंदे बुलाए ने, अपनी कौम दे सारे सरदार ते अमाए दीन नूं इकट्ठियां कीता, रुआसा नूं बुलाया और की कहंदा है, ओए मक्के दे ओ सरदारो, तुहाडे विचों जेड़ा बंदा मुहम्मद नूं मेरे सामने पेश कर देवेगा, या जिंदा हालत दे अंदर ते या मुर्दा हालत दे अंदर ओदा सिर मेरे सामने ले आएगा, मैं अमर बिन हशाम यानी अबू जहल मैं ऐलान करना कि मैं उस बंदे नूं इनाम दे अंदर 100 ऊंट देंगा। हज़रत उमर फारूक रजी अल्लाह ताला अन्हो दे इस्लाम लियाउण दे 2-3 वाक़यात रिवायात दे अंदर आउंदे। एक वाक़यात ये है कि मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बैतुल्लाह दे अंदर खड़े होके तो नमाज विच रब दा कुरान पढ़ रहे। उधरों बैतुल्लाह दे गिलाफ तो पिछले पासे ओले हो के ज़रा लुक के हज़रत उमर भी बैतुल्लाह दे अंदर आए और सोचा कि मैं भी ये कुरान सुना ते सही, वेखा ते सही ये आंदा की है। मेरे पैगंबर सोने ने कुरान पढ़ना शुरू किया, सूरतुल हाक्का दी तिलावत फरमाई। आप फरमाते ने अल हाक्का तुम अल हाक्का वमा अदराका मल हाक्का कज़्ज़बत समूद व आदम बिल कारिया फ अम्मा समूद फ उहलिकू बित्तागिया फ अम्मा आदुन फ उहलिकू बिरीहिन सरसरिन आतिया सख्खरहा अलैहिम सबअ लयालिन व समानियत अय्यामिन हुसूमन फतरल कौम फीहा सरआ कअन्नहुम आजाज़ु नखलिन खाविया फहल तरा लहुम मिन बाकिया। जरा गौर फरमाओ, इस सूरत दियां जेड़ियां आयात दा इख्तिताम है ना, जिथे एंड हो रहा है उथे लफज मिलते जुलते ने। कज़्ज़बत समूद व आदम बिल कारिया फ अम्मा समूद फ उहलिकू बित्तागिया। इसी तरह एक कारिया, तागिया, आतिया, समानिया, बाकिया ये लफज मिलते जुलते ने। हज़रत उमर ने जदों ये सूरत सुनी ते दिल दिल विच सोचा मक्के वाले वाकई सही कहिंदे ने, ये अल्लाह दा कलाम नहीं, ये ते वाकई कोई शायर है। वेखो ना किवें काफिया बंदी दा लिहाज रख के शेरां ते शेर जोड़ी जांदा है। अल्लाह अकबर कबीरा, ये अल्लाह दा कलाम ते नहीं, ये मक्के वाले सही कहिंदे ने, कोई शायर है। शेरां ते शेर लोकां नूं सुनाई जांदा है। अल्लाह अकबर। मेरे पैगंबर सूरतुल हाक्का पढ़ी जांदे ने, हज़रत उमर सोची जांदे ने ते मेरे पैगंबर सोने इत्थे पहुंचे। इन्नहु लक़ौलु रसूलिन करीम, एते इज्जत वाले रसूल दा कलाम है, इज्जत वाले रसूल दी गल है। अल्लाह अकबर। हज़रत उमर रजी अल्लाह अन्हु सोच रहे ने ये शायराना कलाम है। इन्नी देर हुई, मेरे पैगंबर सोने ने अगली ऐत पढ़ दी, फरमाया वमा हुआ बिकौल शायर। कहो सुभान अल्लाह। वमा हुआ बिकौल शायर कलीलम मा तुमिनून। ओए लोको, ये कलाम किसे शायर दा कलाम नहीं।
حضرت عمر کہندے نے اچھا جو میں سوچ رہا سا انہیں او دے مطابق ہی ایت پڑھ دیتی ہے، حد ہو گئی یار۔ حضرت عمر نے ہن اگلی سوچ سوچی کہ جو میں سوچیا ہے انہیں او دے مطابق ہی ایت پڑھ دیتی ہے، یہ پھر شاعر نہیں ہونا، یہ کاہن ہونا ہے۔ کاہن دا معنی ٹیوے لگان والا، کہانت کرن والا، یہ کسے کاہن دا کلام ہونا ہے۔ اجے عمر نے اینی سوچ سوچی ہے، میرے پیغمبر سونے نے اگلی ایت بھی پڑھ دیتی ہے، وَلَا بِقَوْلِ کاہن وَلَا بِقَوْلِ کَاهِنٍ قَلِيلًا مَا تَذَكَّرُونَ۔ اے تے کاہن دا کلام بھی نہیں۔ ہن عمر سوچن لگ پیا شاعر دا بھی نہیں، کاہن دا بھی نہیں، پھر ہے کدا؟ اجے سوچیا ایک لمحہ گزریا ہے، میرے مصطفیٰ نے اگلی ایت پڑھ دیتی، فرمایا تنزیل من رب العالمین۔ وہ اے کلام شاعر دا بھی نہیں، اے کلام کاہن دا بھی نہیں، اے تے او دا کلام ہے جیڑا سارے جہاناں دا رب ہے۔ عمر کہندے نے بس ہن میرے دل وچ اسلام دی محبت پیدا ہو گئی، میرے مصطفیٰ باہر نکلے قرآن پڑھ کے بیت اللہ وچوں باہر نکل کے گھر ول جا رہے نے۔ عمر کہندا میں پیچھے پیچھے گیا، میرے کولوں ریا نہ گیا، میں اسی ویلے کلمہ شہادت پڑھ لیا، مسلمان تے ہو گئے۔ لیکن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر اجے اسلام دی ابتدا ہے، اجے اس اپنی مسلمانی نو ظاہر نہ کری۔ اے علامہ سیوطی علیہ الرحمہ نے لکھیا ہے اپنی کتاب دے اندر کہ عمر اجے ظاہر نہ کری اسلام نو۔ اللہ اکبر، اینی دیر گزری، اینا ہی دنہ دے اندر جدو ابو جہل نے لالچ دیتا ہے کہ 100 اونٹ انعام دیتا جائے گا جنہیں میرے سامنے محمد صلی اللہ علیہ وسلم نو زندہ یا مردہ حالت دے اندر پیش کر دیتا۔ حضرت عمر کہندے نے جدو مینوں سونے نبی نے گل کہی کہ اسلام ذرا ظاہر نہ کریں، فرماندے نے اجے میں مسلمان پکا تے نہیں ہویا، یا ان سمجھو کہ اجے پیسے دا لالچ میرے ذہن دے اندر ہے۔ میں اتھو دوڑ پیا، کیوں نہ ہوئے اے میں انعام حاصل کر لواں۔ اللہ اکبر کبیرہ، تلوار زہر دے اندر بجھائی ہوئی ہے، ارادہ بڑا ناپاک ہے، منصوبہ بڑا کنونا ہے کہ میں مسلمانہ دے پیغمبر نو ختم کر دینا ہے۔ اللہ اکبر کبیرہ، راہ وچ ایک بندہ ملیا، اس بندے دا نام ابو نعیم ہے۔ ابو نعیم کہندا عمر کدھر چلے آئے؟ چہرے دا رنگ بدلیا ہویا ہی، بڑا غصے دے اندر ہے، ہاتھ دے اندر بے نیام تلوار پھڑی ہوئی آ۔ عمر کہندا ہے جدا تسی کلمہ پڑھ دے ہو، اللہ اکبر، جدے تسی مرید بنے ہوئے ہو، جدے نام تے تواڈا دین چلدا ہے، میں تے اج او دے والا کم مکا دینا ہے۔ اللہ اکبر کبیرہ، چلے آئے عمر، تقدیر لے آئی و ستائیں آسماناں اُتے پھر گئی دہائیا۔ چلے آئے عمر، تقدیر لے آئی یا ستائیں آسماناں اُتے پھر گئی دہائیا۔ آکھن فرشتے ربا تیری بے پروائیا، چلے گا چال کیڑا اج اے دی تلوار دی، چوک مدینے والے احمد سردار دی۔ تے چپ رو فرشتے او اللہ پاک فرماؤندا،
حکمت اساٹی دا تساں پیت نہیں آمدا اے مومن ہو مڑسی جیڑا مارن پیا جامدا اے مومن ہو مڑسی جیڑا مارن پیا جامدا اے توڑ سٹے گا اج تون کفار دی اے جوک مدینے والے احمد سردار دی اللہ اکبر نعیم کہندا ہے اچھا تے تو انہوں مکان واسطے چلے ہیں جدے نام تے اسلام وابستہ ہے قائم ہے تے اے عمر میں تینوں ایک حیرت انگیز گل نہ دساں آخر دس کی آنا ہے آندہ اسلام والے نو تے تو مٹان واسطے چلے آئیں پر او سونے دے مدرسے دے اندر تے تیری ماں جمی پین فاطمہ تے تیرا بہنوئی سعید بھی داخل ہو گئے نے فاطمہ بنت خطاب اور سعید ابن زید عمر دی بہن اور عمر دا بہنوئی دونوں میاں بیوی عمر تیرا بہن پنو جاوی اسلام قبول کر بیٹھے نہیں ہون کی پروگرام ہے میرے عمر نے میرے پیغمبر سونے نو مارن دا پروگرام چھڑ دیتا ہے ہون اپنی بہن فاطمہ دے گھر دا رخ کر لے آئے اللہ اکبر کبیرہ جا کے ہمشیرہ فاطمہ دے دروازے دے کھڑے ہوئے نے کتاباں دے اندر لکھیا ہویا ہے عمر بن خطاب دی ہمشیرہ فاطمہ تے بہنوئی سعید اے دو میں کتاب قرآن کریم دی تلاوت کر رہے نے آیا حضرت خباب نو اپنے نال بٹھایا ہویا ہے اللہ اکبر دوستو اے عمر ہے جیڑا 7 پشتیہ یا 14 پشتیہ مسلمان نہیں اجے اے دی ہمشیرہ نو اور اے دے بہنوئی نو چند لمحے ہوئے نے کلمہ پڑھے ہیں مسلمان ہوئے نے تے گھروں آواز کا دی آ رہی ہے بولو تے صحیح قرآن دی آ رہی ہے نا تے آج ساڑیاں کنیاں نسلہ مسلمان نے تے ساڑے گھران دے اگو لنگو تے آواز کا دی ہوندی ہے اللہ اکبر یا گانیاں دی یا فلماں دی یا ڈرامیاں دی جے نہ دوں تینہ چیزاں چو کسے شاید ہی نہ آوے تے بابے اور آپ ہی گاڑی جڑے ہوندے اندروں آواز ہوندی ہے بابا جی ماشاءاللہ تبرلے پیش کر رہے ہیں اللہ اکبر بھائی یہ نوے مسلمان نے لیکن رنگ کیسا چڑھیا ہے ساڑھے تے پرانے مسلمان ہو کے بھی اور رنگ نہیں چڑھیا اللہ سانو صحیح مسلم بننے دی توفیق عطا فرمائے اللہ اکبر قرآن دی تلاوت کر دے اندر جاری ہے عمر نے بڑے غصے دے اندر دروازہ کھٹکھٹایا حضرت خباب گھر دے اندر ہی کسے نکر دے اندر لک گئے ہمشیرہ فاطمہ نے دروازہ کھولیا عمر نے کیا فاطمہ کی پڑھ رہے سو مینوں تواڈیاں آوازاں آ رہی سن تے فاطمہ کہندی ویر عمر پیاریا اسی تے او چٹھی پڑھ دے سان جڑی اللہ نے مصطفیٰ تے نازل فرمائیے اللہ اکبر عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی ہمشیرہ فاطمہ نو مارنا شروع کر دیتا ہے اللہ اکبر کبیرہ ادھروں بہنوئی نے سوچیا کہ میری بیوی فاطمہ نو مار پہ رہی ہے نالی کہندہ عمر سونیا اپنی ماں جمی نو تے نہ مار ادھروں پہن نو چھڑیا تے بہنوئی نو مارنا شروع کر دیتا ہے بڑا مار دینے زمین تے لٹا لیں دینے سعید دے سینے تے بہ جان دینے قتل کرن واسطے تلوار نکال دینے اگوں پہن ماں جمی فاطمہ اپنے ویر عمر بن خطاب دے ہاتھ پکڑ لیں دیئے تے کہیں دیئے وے خطاب دیا بیٹیا کچھ خیال کریں آج ماں جمی نو بیوہ تے رنڈیاں نہ کر دیویں اللہ اکبر عمر نے سوچیا اے تے او فاطمائیں جڑی میں نو پانی پکڑان لگیا کمب رہی ہوندی سی پر آج میرے سامنے کڈا بڑھ چڑھ کے بول رہی ہے سوچیا اے کیڑی شیوے جنہیں نہ دوانو ایڈا دلیر بنا دیتا ہے عمر کہیں
فرماؤندا نہیں فاطمہ نی جیڑی کتاب نے تانوں رنگ لیا ہے جیڑے قرآن نے تانوں مو لیا ہے او قرآن ذرا مینوں بھی وکھاؤ میں بھی پڑھ کے ویکھاں عمر دا تحقیق دا ذہن بن گیا اور جدو ذہن تحقیق دا بن جائے پھر حق دی سمجھ آ ہی جاندی اللہ سانو تحقیق ساریاں نو کرن دی توفیق عطا فرمائے نیرا اس گل تے نہ رہو کہ ساڈے مولوی صاحب نے گل آکھی ہے لو جی وہ مولوی صاحب ہو کے جھوٹ تے نہیں نہ بول سکتے مولوی صاحب ہو کے غلط بیانی تے نہیں نہ کر سکتے بھائی کتاباں خود پکڑو مطالعہ خود کرو پرکھو تحقیق کرو جدو تحقیق کرو گے شرط یہ ہے کہ تہاڈیاں اکھاں تے تعصب دی اینک نہ لگی ہوئے حق دی ضرور سمجھ آ جائے گی اللہ اکبر لیانا فاطمہ میں وہ کتاب تے پڑھا اللہ اکبر سوچ کے ہٹے آیا کہ فاطمہ پیننی لیا کے پڑھا دے جو کچھ پڑھے دن ریننی پلا جے آوے میرے دل تائیں چیننی تو پھڑن دے لائق نہیں پین پکار دی اے چوک مدینے والے احمد سردار دی وے میرے آویرہ اے پاک کتاب کلی پاک رحمان نے پڑھنوی اوہو جڑے پاک زبان نے اے سن نہیں سکدے جڑے مشرک نادان نے ویر نو پین اگوں دبکا چا مار دی اللہ اکبر لیکن عمر دا ہن ذہن بن گیا ہے نا کہ میں ویکھاں تے صحیح یہ کیوں انہیں بہادر بن گئے نے بابا جی فرماندے نے پین دے اگے عمر واسطے پاوندا لیا کے سنا دے مینوں چشمہ ایمان دا نی تو یوں سنا دے میں نہیں ہاتھ لگاوندا تا توہا دیاں ایتاں پین کڈ کھلار دی چوک مدینے والے احمد سردار دی اللہ اکبر پتہ نہیں کیڑی تاثیر نال فاطمہ نے قرآن پڑھیا ہوئے گا پتہ نہیں کیسا انداز ہوئے گا پتہ نہیں کیسی آواز ہوئے گی پتہ نہیں دل دی کیفیت کیسی ہوئے گی پڑھ دیاں کی نے ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى وهل أتاك حديث موسى اللہ اکبر قرآن اپنی بہن دی زبانوں سنیا تے اللہ والا کہندا طٰہٰ دیاں ایتاں اجے پہلیاں آئیاں سی طٰہٰ دیاں ایتاں اجے پہلیاں آئیاں سی عمر نو فاطمہ جاں پڑھ کے سنائیاں سی او چھم چھم روے نالے دیندہ دہائیاں
گئیاں سی اتھرواں نال داڑی بھج گئی سردار دی چوک مدینے والے احمد سردار دی اللہ اکبر قرآن سنیا کدی زبان تو بھین دی زبان تو کدی زبان تو ہمشیرہ دی زبان تو نہ ہون او پرا رہے تے نہ ہون او بھیناں رہیاں بھین اپنے پرا نو دیر بعد ملے تے پوچھے گی ویرا فلانی فلم آئی یا ویکھی یا تے جے پرا ملے گا وہ بھی پوچھے گا کہ بھینے او فلانا گانا سنے ہی بڑا ودی ہے اللہ اکبر میں کتھوں تلاش کراں او بھائی جو قرآن سنن دا شوق رکھن اور کتھوں تلاش کراں او بھینا جیڑیاں قرآن سنانتیاں ہون اور پراواں دی آنکھاں وچوں چھم چھم آنسو چل دے ہون اللہ ساڈے معاشرے دی اصلاح کر دے یا اللہ سانو قرآن دا شوق عطا فرما دے اللہ قرآن سنن والیاں تے قرآن سنان والیاں روحاں پیدا فرما دے قرآن سنیا تے ہن کی کہندا ہے ارزاں کریندا لے چل نبی دے کول نی ہن ارزاں کریندا لے چل نبی دے کول نی میں رو رو بخشالاں جڑے بولے میں بولنی ہن ارزاں کریندا لے چل نبی دے کول نی رو رو بخشالاں جڑے بولے میں بولنی پاک نبی تو سٹاں میں جندڑی نو کھولنی تو جان دے لائق نہیں پین پکار دی اہے کیوں نہیں میں جان دے لائق کہیں دیئے تو چور سرکاری بے ادب رسول دا دشمن ہمیشہ رہوں نبی مقبول دا ہاتھ کڑی دارو ہندا حکم عدول دا میں ہاتھ کڑی لا کے کھڑساں طرف دربار دی اچھا میرا علاج ہوئی ہے تے چل ہاتھ کڑی لا لے میں نو ایک واری وہ سونا ملا کتے زندگی دیاں ساواں ختم نہ ہو جان اور کتے وہ سونے نو ملن تو بغیر ہی میں عالم اجل نو روانہ نہ ہو جاواں میں نو ملا وہ سونے نال اگے ویرا میں نو رسی کوئی نہیں لب دی پئی میں کادے نال تینو بننا فرماندے نے ہن اپنا ہی صافہ دیندا ویکھو دلیریاں ہن اپنا ہی صافہ دیندا اور ویکھو دلیریاں فاطمہ کٹ کے بن لے مشکاں تو میریاں عمر دیاں پاواں پین پشانو لیریاں صافے دے نال گنڈ کس کے مار دی پرانو بنیا ہویا تے لے کے جا رہی ہے صفا پہاڑی دے متصل حضرت ارکم دا کارے جنہوں میرے نبی سونے نے دار التبلیغ بنایا ہویا ہے اس دار ارکم دے اندر پہن اپنے ویر عمر نو لے کے جا رہی ہے دروازے تے حضرت حمزہ پیرا دے رہنے جڑے اجے 3 دن پہلا مسلمان ہوئے نے میرے نبی دے چچا حضرت حمزہ بن عبد المطلب 3 دن پہلا حضرت عمر تو مسلمان ہوئے دار ارکم دے دروازے دا پیرا دے رہے نے دوروں ویکھیا یا رسول اللہ او آ گیا جے تہاڈا گستاخ اللہ اکبر سونے او آ گیا جے اسلام دا دشمن اسلام والیاں دا دشمن یا رسول اللہ سن لو جے تے چنگے ارادے نال آیا تے ٹھیک ہے تے جے ارادہ بد لے کے آیا ہے تے پھر پریشان نہ ہویا جے میں بھی عرب دے سردار عبد المطلب دا پتر حمزہ واں تو اڈے قدماں وچ عمر نو ٹھیر نہ کراں تے مینوں حمزہ نہ آکھیا جے
تے میرے نبی سونے فرماندے نے حمزہ ایتھے پہلوانیاں وکھان دا ویڑا نہیں، اے عمر نہیں آ رہا، اے ادھی رات ویلے اٹھ کے جیڑی میں رب نو درخواست جمع کرائی سی او دا جواب آ رہا ہے۔ عمر نہیں آ رہا، میں ہاڑے پائے سن، اونا ہاڑیاں دی قبولیت آ رہی ہے، اونا ترلیاں دا سمرہ آ رہا ہے۔ اللہ اکبر، حمزہ نو آن دے، میرا عمر آیا ہے تے جگاں دے پیرے اٹھ کے سینے نال لا لیا، جگاں دے پیرے اٹھ کے سینے نال لا لیا، اے دشمن پرانے تائیں مرید بنا لیا، گوڈے نال گوڈا لا کے پاس بٹھا لیا، عمر نو چودر مل گئی عالی دربار دی، چوک مدینے والے احمد سردار دی۔ عمر مسلمان ہوئے، کلمہ پڑھیا، بیعت میرے مصطفیٰ دے ہاتھ تے کیتی، ہون اسلام دی سربلندی دا زمانہ ہے۔ جے بیت اللہ وچ نماز پڑھی عمر دے مسلمان ہون تو بعد پہلی بار بیت اللہ وچ نماز پڑھن دا موقع مسلماناں نو ملے۔ اللہ اکبر، اے میرا عمر ہے کہ جیدی فضیلت، جیدی عظمت میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان تو بیشتر بارہا مرتبہ بیان فرمائی۔ میرے پیغمبر سونے نے فرمایا، اے عمر تو تے او عمر جیڑے راتوں تو لنگ جانا ہے، شیطان او رائی چھڑ جاندہ ہے۔ کیڑا عمر؟ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے عمر سونیا سن لے، دو میرے وزیر زمین تے نے، دو میرے آسمانہ تے وزیر نے، جڑے دو وزیر آسمانہ تے نے وہ جبریل تے ایک میکائیل تے جڑے میرے دو زمین تے وزیر نے وہ ایک ابو بکر تے عمر سونیا دوجا تو اے۔ وزیر عرشاں تے ہن دو، وزیر فرشاں تے ہن دو، او دوویں نال ہی رہندے، تو پاویں پٹ تے پاویں رو۔ اللہ اکبر، جدائی آمنہ دا چن پل بھر وی نہ تو سہندا نہیں، صحابہ دے سوا یارو سمجھ اسلام آندا نہیں، جو اینا تے شک کردہ محمد نو پاندا نہیں۔ اللہ اکبر، کی فضیلت سناواں میں حضرت عمر دی ام المومنین سیدہ زینب بولیاں۔ میری تہاڈی اماں جان میرے مصطفیٰ دی زوجہ سیدہ زینب بنت جہش رضی اللہ عنہ بولیاں تے کی کہندیاں نے، ان القرآن ینزل فی بیوتنا وینزل علی رائے عمر۔ اے او لوگو، قرآن تے ساڑھے کرامے چ نازل ہندہ ہے تے ساڑھے خامد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل ہندہ ہے، پر نازل ہندہ ہے تے عمر دی رائے دے مطابق ہی نازل ہندہ ہے۔ تاریخ الخلفاء دے مطابق 20 مقام ایسے نے کہ عمر نے جو مشورہ دیتا اللہ نے وہی قرآن اچ نازل فرما دیتا۔ کنے مقام؟ اور اگر میں وہ تفصیلاً سنان لگ پواں تے الگ موضوع ہے کہ قرآن دیاں کیڑیاں آیات نے جڑیاں عمر دے مشورے تے نازل ہوئیاں۔ اللہ اکبر۔ خیر، 7-6 نبوت دے اندر حضرت عمر نے اسلام قبول کیتا، پھر اس تو بعد میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم 13 سال مکے دے اندر رہ اور 10 سال میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مدینے دے اندر رہ،
عمر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال نے بس ہجرت دا تھوڑا جا فرق پیا ہے. حضرت عمر نے میرے پیغمبر سونے تو کچھ دیر پہلے ہجرت فرما لئی سی اور ہجرت کر کے مکیوں جڑے قافلے مدینے وال گئے نے انہاں وچ تیسرا قافلہ او سی کہ جو حضرت عمر دی قیادت وچ ہجرت کر کے گیا. مکے بھی میرے مصطفیٰ دے نال رہ, مدینے بھی میرے مصطفیٰ دے نال ہی رہ. اللہ اکبر. اور ہر جنگ دے اندر کارہائے نمایاں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے سر انجام دیتے. 11 ہجری دے اندر میرے پیغمبر دی وفات ہوئی. حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے منصب خلافت سنبھالیا. پھر 13 ہجری جمادی الثانی دے مہینے دے اندر حضرت عمر فوت ہوئے, ابو بکر فوت ہوئے. اور ابو بکر رضی اللہ تعالی عنہ نے فوت ہون تو 3 دن پہلا ہی حضرت عمر نو خلافت دا حقدار قرار دے دیتا سی. لوکاں نے حضرت ابو بکر دے سامنے اپنے دل دی آرزو رکھی. اعتراض نہیں انہوں کیا جا سکتا کیونکہ کوئی صحابی حضرت عمر تے غیر مطمئن نہیں سی, سارے ہی مطمئن سن, اعتراض نہیں کیتا. لیکن ابو بکر نو ایک اپنے دل دا ہاڑا سنایا کہ ابو بکر عمر نو تسی خلافت واسطے نامزد کر دیتا ہے تے اے تے بڑا ڈاڈا بندہ تسی خلیفہ بنا چلے ہو, کی کیتا جے؟ حضرت ابو بکر نے جواب دیتا سی, لوگو پریشان نہ ہوو, اے عمر ہون ڈاڈا لگدا ہے پر جدو اے دے تے خلافت دا بوجھ پوے گا نا, لوکاں دی خدمت دا بھار پوے گا تے آپ ہی نرم ہو جائے گا. اللہ اکبر. جمادی الثانی دی 22 تاریخ ہے, سن 13 ہجری ہے. ابو بکر رضی اللہ تعالی عنہ دار فانی تو رخصت ہو گئے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ منصب خلافت تے فیض یاب رہے. 13 ہجری تو لے کے تو 24 ہجری دے پہلے دن تک حضرت عمر نے خلافت سنبھالی. اس خلافت دے زمانے دے اندر حضرت عمر دے کارہائے نمایاں میں کیڑے کیڑے بیان کراں. اللہ اکبر کبیرہ. جے پولیس دا محکمہ اپنی خلافت دے اندر قائم کیتا میرے فاروق نے کیتا. امیر المومنین دا لقب سب تو پہلے پایا میرے فاروق نے پایا. چھاؤنیاں قائم کیتیاں میرے فاروق نے کیتیاں. اسلامی کیلنڈر ہجری سال دا قائم کیتا تے میرے فاروق نے کیتا. اے جڑا آج سانو پتہ ہی نہیں نا, اج کل سانو تے ہجری سال دا سانی نہیں پتا, او دا بائیو ڈیٹا او دا پس منظر کتھوں پتا ہوئے. 16 ہجری دے اندر حضرت عمر نو خلیفہ بنیا 3 سال ہوئے نے. سن 16 ہجری دے اندر جدو لوگاں نو خطوط اور اسلامی دعوت نامے لکھن دی ضرورت پیش آئی, حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے سوچیا کہ دین ساڈا اپنا, اللہ دا نبی ساڈا اپنا, کلمہ ساڈا اپنا, قرآن ساڈا اپنا, تے کیلنڈر اسی عیسائیاں دا کیوں استعمال کریے. سونے پیغمبر دی کسے نے کیا جی جدو اللہ دے نبی پیدا ہوئے ادو تو سن چلانا چاہیے, کسے نے کیا جدو تو وفات ہوئی ادو تو سن چلانا چاہیے. حضرت علی المرتضیٰ دے مشورے نال حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے میرے پیغمبر دی ہجرت تو اسلامی سن دا آغاز کیتا اور سن ہجری میرے پیغمبر دی ہجرت تو قائم ہویا. یعنی جڑا اسی کہنے ہیں نا 1440 ہجری, اے دا مطلب ہے کہ میرے پیغمبر نے جس سن وچ ہجرت فرمائی سی نا اس ہجرت نو آج 1440 سال ہو گئے. کنے سال ہو گئے؟ 2 دن رہ گئے نے 1440 مکنے چ. اللہ اکبر. اور پھر حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اپنی دور خلافت 10.5 سال دے قریب جو انہاں دا عرصہ خلافت ہے, اس عرصے دے اندر
حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے 100 گھٹ 10,000 مسجد تعمیر کروائی مختلف علاقیاں میں. ایک 100 گھٹ 10,000. اللہ اکبر. یہ ہے میرے فاروق جو شاہاں میں شاہ نظر آ رہے نے اور جو سونا آجزاں میں آجز نظر آ رہا ہے, انکساراں میں انکسار نظر آ رہا ہے, فقیراں میں فقیر نظر آ رہا ہے. اللہ اکبر. بیت المقدس نو فتح کرن واسطے جا رہا ہے. 22,44,000 کلومیٹر دا اے سونا حکمران ہے. 22,44,000 مربع میل دا اے حکمران ہے. لیکن اج بیت المقدس نو فتح کرن واسطے گیا ہے. اتھوں دے عیسائیاں نے ویکھیا کہ امیر المومنین آ رہا ہے لیکن قمیض دے اتے 14 پیوند لگے ہوئے. اللہ اکبر. المختصر سن 13 ہجری ہے, ذوالحج دا مہینہ. میرے عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے حج کیتا اور حج تو مقام منا تو فارغ ہو کے واپسی عمر فاروق مدینہ منورہ دے اندر آن دیاں تیاریاں نے اور مقام ابتا تے حضرت عمر نے رات کنکراں دے اتے چادر وچھا کے گزاری اور لیٹ گئے. اللہ کو ایک دعا کی تھی. دعا کی کر دینے فرمان دینے اللہم ارزقنی شہادتاً فی سبیلک. سارے آنکھو سبحان اللہ. دعا بڑی پیاری ہے. اللہ میں نو شہادت دی موت دیں. میں نو مولانا منظور احمد صاحب دی گالی یاد آئی نا, فرمان دینے عوام نو مخاطب کر کے کہ بھئی ویلا آیا تے کافرانہ لڑو گے. لوکی آندے نے انشاءاللہ. لوکی کی آندے نے تے مولانا فرمان دینے او صاحب نہ کرے آجے کہ ایک مولوی دعا پیا کرے تے آندہ یا اللہ مینو شہادت دی موت دیں پر بیوی دے کولی دیں. جی فرمان دینے پھر اے دا حال تے پھر اے یہ کہ دے ہتھوں ڈوئی کھا کے مر جا. اللہ اکبر. تو دعا کی تھی میرے فاروق نے اللہم ارزقنی شہادتاً فی سبیلک. اللہ میں نو شہادت دی موت اپنے راہ وچ موت عطا فرمائی. تے دوسری خواہش کیا ہے وجعل موتی فی بلد رسول کا. اللہ میں نو شہادت دی موت زمین دے کسے عام خطے تے نہ آوے, تیرے سونے نبی دے شہر مدینے میں آوے. مقام ابتا تے نوکدار کینکراں تے چادر وچھا کے میرے عمر فاروق لیٹے نے. نال آزاد کردہ غلام اسلم ہے. میرے فاروق دی نظر چن تے پئی. جدوں میرے فاروق نے چن نو ویکھیا ساری رات چن ویندے ہی عمر نے گزار دیتی. اور سوچاں کی نے اللہ دے سامنے دعا کر رہے نے کہ یا اللہ اے چن چڑھ دائے ایک ویڑا ہوندہ باریک جا ہوندہ ویکھیاں نظر بھی نہیں آؤندہ. ہولی ہولی پھر موٹا ہوندہ جاندہ ہے, پھر فل موٹا ہو جاندہ ہے, پھر باریک ہونا شروع ہو جاندہ ہے. ایک ویلا آؤندہ ہے کہ چن غائب ہو جاندہ ہے. اللہ سونیا ایک ویلا ہو سی عمر نو کوئی جاندہ نہیں سی. اللہ عمر دنیا تے آیا. اللہ پھر تیرے پیغمبر سونے دیاں صحبتاں اختیار کی دیاں. اللہ ہن 10 سال تیرے عمر نے دین دی تے دین والیاں دی خدمت بھی کر لئیے. اللہ ہن میرے اعصاب جواب دے گئے نے. اللہ سونیا ہن میریاں ہمتاں کمزور پہ گئیاں نے. اللہ جویں چانے ایک ویلا ہوندہ ہے غائب ہو جاندہ ہے, انج لگدا ہے جویں میرا بھی ویلا قریب آ گیا ہے. مدینہ منورہ دے اندر آئے.
ایک دن ستیاں خواب آیا. صبح اٹھ کے صحابہ کرام نو خواب دسیا, اے میرے ساتھیو میں خواب دیکھیا ہے, ایک مرغا آیا ہے, انہیں میرے سر دے اندر 2-3 ٹھونگے مارے نے, 2-3 چنجاں میری کمر دے اندر ماریاں نے, 2-3 ٹھونگے میرے پیٹ دے اندر مارے نے. صحابی کہندے نے امیر المومنین اس خواب دی تعبیر کیا ہے؟ فرماندے نے تعبیر تے سیدھی ہے, آہستہ آہستہ میں موت دے قریب جا رہا ہوں. حضرت مغیرہ ابن شعبہ جنہاں نو حضرت عمر نے کوفے دا گورنر بنایا ہویا سی, اللہ اکبر, انہاں نے حضرت عمر نو خط لکھیا, امیر المومنین میرا ایک غلام ہے ابو لولو فیروز, مجوسی النسل ہے, سرکار انہوں اپنے مدینے دے اندر بلاؤ, آٹا پیسن والیاں چکیاں بناندا ہے, اپنے کام دے اندر بڑا ماہر ہے, اگر یہ مدینے آ جائے تے بڑیاں لوکاں نو دے تو فائدہ ہوئے گا. حضرت عمر نے ابو لولو نو مدینے بلا لیا. اے اوندیاں ساری حضرت عمر نو کہندا امیر المومنین جی میرے آقا مغیرہ ابن شعبہ نو سمجھاؤ, میرا چکیاں بنان دا کاروبار ہے تے مغیرہ ابن شعبہ میرے کولو مہینے دا 100 روپیہ ٹیکس وصول کر دینے, اے ٹیکس بڑا زیادہ ہے, سرکار انہاں نو سمجھاؤ میرے تے کچھ نرمی فرمان. حضرت عمر نے سرسری جی آکھیا, کوئی دشمنی نال نہیں آکھیا, فرمایا یار کاروبار تیرا چکیاں بنان دا ہے, یہ تے بڑا وسیع کاروبار ہے, تے 100 روپیہ ٹیکس مہینے دا کوئی اینا زیادہ تے نہیں. اللہ اکبر, اے کچھ ایرانی سی ابو لولو فیروز, مجوسی ظالم. حضرت عمر دے مفتوحہ علاقیاں وچوں ایک ایران بھی سی, اور انہوں حضرت عمر تو خار سی کہ عمر نے ایران کیوں فتح کیتا ہے. اللہ اکبر, حضرت عمر دی یہ گل سنی, لال پیلا ہو کے غصے نال چلا گیا. ایک دن پھر حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے بلایا, فرمایا ابو لولو سنیا تو چکیاں بنانا ہے؟ جی امیر المومنین میں چکیاں بنانا. اچھا یار ساڑھے گھر بھی چکی دی ضرورت. سبحان اللہ, 22 لاکھ مربع میل دا حکمران ہے تے آٹا گھر دے اندر آپ پیسیا جاندہ, ڈیپواں دے آٹے نہیں ہوندے. جدو ابو لولو نے گل سنی کہ امیر المومنین نے کیا سانو بھی چکی چاہی دیئے, ہونے نے اپنے دل دی پڑھاس 1-2 لفظ دے اندر کڈی اور کی کہندہ ہے, اے عمر, اے امیر صاحب, میں تو انہوں ایسی چکی بنا کے دیاں گا ساری کائنات دے اندر دیاں تو ماں پہ جان گی. اے جدو حضرت عمر کو اٹھ کے گیا, حضرت عمر اپنے ساتھیاں نو کہندے نے تواڈے وچوں کسے نے ابو لولو دے لفظ سنے نے؟ ساتھی کہندے نے جی سرکار, انہیں کیا ایسی چکی بنا دیاں گا دنیا تے تم پہ جائے گی. عمر کہندے نے پھر یاد رکھیا جے میں نو قتل دی دھمکی دے کے گیا ہے. قتل دی جیڑا خلیفہ ہوندا سی وقت دا اوہی مسلح دا امام بھی ہوندا سی. میرا فاروق اپنے ساتھیاں دی جماعت کرواندا ہے. اللہ اکبر کبیرہ. سن 23 ہجری ہے اور ذوالحج دی 26 تاریخ ہے. میرے فاروق فجر دی نماز پڑھان واسطے تشریف لے آئے نے. اے ابو لولو میرے عمر دے آن تو پہلے ہی مسجد دے اندر ممبر دے پچھے محراب دے اندر چھپ کے بیٹھا ہویا ہے, اور ہاتھ دے اندر انہیں 2 تاری خنجر پھڑیا ہویا ہے. اللہ اکبر کبیرہ. میرے عمر سونے مسجد دے اندر آئے نے, تکبیر ہو گئی ہے. میرے عمر نے ایک نکر تو لگ کے دوجی نکر تک آپ لوکاں دے پیران نال پیر ملوائے. عمر سونے نو بھی غیب نہیں کہ جتھے میں مسلح تے کھلونا ہے پچھے ہی میرا دشمن چھپیا ہے. اور انہیں جلیل القدر صحابہ موجود نے جنہ عمر تو بعد خلیفہ بننا ہے, وہ شخصیات موجود نے, لیکن انہوں نے بھی پتہ نہیں کہ ممبر دے پیچھے دشمن چھپیا ہوا ہے. صفاں بج گئیاں نے. اللہ اکبر. میرے عمر سونے نے نماز شروع کی دیئے, سورہ فاتحہ شروع کر لئیے. ادھر ظالم ابو لولو نے
حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہوتے جو ممبر دے پیچھے چھپ کے بیٹھا ہویا ہے، انہیں امیر المومنین تے خنجران دے وار کرنے شروع کر دیتے۔ اللہ اکبر، 6 خنجر حضرت عمر دے مارے، حضرت عمر زخمی ہو کے بے ہوش ہو کے زمین تے گر گئے۔ اجے نماز دی ابتدا سی، کچھ ساتھی پچھوں آ بھی رہے نے، انہیں سوچیا کہ جے میں ہن جان چھڑا کے نساں تے جیڑے اجے آندے نے پے انہاں نے مینوں پھڑ لینا ہے۔ اللہ اکبر، اس ظالم نے اوہی خنجر اپنے پیٹ وچ ماریا اور خودکشی کر کے جہنم رسید ہو گیا۔ اللہ اکبر، 26 ذوالحج سن 23 ہجری دے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ تے اس ظالم نے حملہ کیتا۔ عبد الرحمن ابن عوف اگے بڑھ کے فجر دی نماز مکمل کیتی۔ حضرت عمر نو گھر پہنچایا گیا، ہوش آئی، سب تو پہلا سوال کیتا، مینوں اے دسو کہ میرے قتل دے اندر کوئی مسلمان تے ملوث نہیں؟ دسن والیاں دسیا نہیں جناب، اے ابو لولو مجوسی ہے جنہیں تو انہوں قتل کیتا ہے۔ فرمایا الحمدللہ میرے قتل ورگا گناہ اللہ نے کسے مسلمان دے ذمہ نہیں پایا۔ زخم اتنے کاری لگے ہوئے نے، لوگ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو پہلے انگوراں دا پانی پیایا، زخماں دی راہ باہر نکل آیا، پھر کھجوراں دا پانی پلایا، نبیز پلایا، زخماں راہ باہر نکل آیا، امیداں دے چراغ بجھ دے ہوئے نظر آئے۔ اللہ اکبر کبیرہ، اس بیماری دی حالت دے اندر حضرت عمر نے اپنے بیٹے عبداللہ نو بلایا، اے عبداللہ تیرے نال ایک گل کرنی ہے۔ جی ابا جان۔ فرمایا جا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کول جا کے میری عرض سنا، اور اے نہ آکھیں کہ امیر المومنین نے آکھیا ہے، اے لفظ ذرا پارا لفظ ہے، او ساڈی ماں ہے، انہوں آکھی خطاب تے بیٹے عمر نے آکھیا ہے، اماں جی جے تسی اجازت دیو تے میں اپنے دوواں یاراں دے وچکار قبر دی جگہ چاہنا، اپنے یاراں دے نال درمیان اچ نہیں، اپنے یاراں دے نال۔ یار کون؟ ایک ابو بکر صدیق تے ایک محمد الرسول اللہ، آکھو صلی اللہ۔ میں اینا دے گوانڈ قبر دی جگہ چاہنا۔ حضرت عبداللہ آئے، اماں جی خطاب دے بیٹے عمر نے کیا ہے، یاراں دے نال قبر دی جگہ چاہی دیئے۔ اماں جی فرماندیاں نے اے جگہ تے میں اپنے واسطے رکھی ہوئی سی، میں سوچیا سی میرے خامد لیٹے ہوئے نے، نال میرے ابا جی ابو بکر لیٹے ہوئے نے، ایتھے میں دفن ہووانگی، پر جے عمر نے خواہش کیتی ہے تے میں اپنی خواہش تے عمر دی خواہش نو ترجیح دے دینیاں۔ اللہ اکبر۔ اخیر المختصر یکم محرم اور 24 ہجری دا پہلا دن، سال دا بھی پہلا دن، مہینے دا بھی پہلا دن، یکم محرم سن 24 ہجری نو نبی سونے دا اے چراغ جلایا ہویا ہمیشہ واسطے بجھ کے رہ گیا، عمر شہید ہو گئے۔ کہو انا للہ و انا الیہ راجعون۔ میرے بھائی اگر تیرے مسلک دی بنیاد یہ ہے کہ جو محرم دے اندر ہون والے شہداء نے انہاں تے ماتم کرنا چاہیے، تو پھر اس شہید نے تیرا کی وگاڑیا ہے؟ یہ بھی محرم دا شہید ہے اور مدینے دا شہید ہے۔ اللہ اکبر۔ تو یہ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی سیرت اور شان۔ 63 سال دی عمر وچ حضرت عمر نے شہادت پائی۔ کنے سال دی عمر وچ؟ اے بھی اتفاق ویکھو، میرے مصطفیٰ بھی فوت ہوئے 63 سال دی عمر وچ، ابو بکر بھی دنیا تو گئے 63 سال دی عمر وچ، عمر بھی گئے 63 سال دی عمر وچ۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال والاکرام سانو نبی دے یاراں دا سچا یار بنائے۔ اللہ سانو اینا دی تعلیمات تے عمل دی توفیق عطا فرمائے۔ اینا دے بارے اللہ سانو کامل اور پختہ ایمان رکھن دی توفیق عطا فرمائے۔
وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔